میں قربان جا مصطفیٰ دی ذات ہوے کہ نبی نے جو اپنی زبان تو ارشاد فرمایا وہی پیغمبر نے اپنے عمل تو ثابت کر کے دکھایا. دولت نہیں، مال نہیں، کاروبار نہیں، جائیداداں نہیں ویکھیاں، علی دا ایمان ویکھیا، علی دا دین ویکھیا، علی دا تقوی تے نیکی تے پرہیزگاری دیکھیے رضی اللہ تعالی. اللہ جتھے تیرے محبوب دے اے پروانے لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی نکاح ہو چکا ہے، رخصتی ہون لگی ہے. آپ نے اپنیاں گھر والیاں نو، اپنیاں بیویاں نو، امہات المومنین نو ارشاد فرمایا. آپ فرماندے نے انج کرو فاطمہ نو تیار کر دیو، علی دے گھر بھیجنا ہے. ازواج مطہرات سیدہ فاطمہ نو تیار کرن لگ پئیاں. یار کیڑا کو لمیاں چوڑیاں براتاں آونیاں سر، کیڑا کو لمبے چوڑے جہیز بڑھنے سر، کیڑیاں کو لمبیاں چوڑیاں تیاریاں ہونیاں سر. انہاں کپڑیاں چ سیدہ نو تیار کیتا جا رہا. حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ تے اے سیدہ فاطمہ دے کول تشریف فرمانے. ایویں دل وچ ایک گل آئے تے فرمان لگیاں فاطمہ پیار تے پتر اسی بھی تینوں بڑائی دیاں گیاں، جنہیں جوگیاں ہے ماں محبت اسی بھی دیاں گیاں. پر فاطمہ کاش اج تیری ماں خدیجہ بھی سر تے ہوندی، کاش اج تیری ماں خدیجہ بھی سر تے ہوندی. اولاداں والے او جان دے نا جو پیار تھیاں نو ماواں دے سکدیاں نے، جو محبتاں بیٹیاں نو ماواں دے سکدیاں نے، اور دنیا دی کوئی طاقت تے ہستی نہیں دے سکدے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کنی ام سلمہ دے الفاظ پہ میرے آقا علیہ السلام فرماندے نے ہاں ہاں ام سلمہ کیڑے ویلے خدیجہ یاد کروا دیتیا. گل تے انجی ہے نا خدیجہ کیا کر دی سی محبوب پتہ نہیں، انج لگدا جی میں فاطمہ دا نکاح نہیں ویکھ سکاں گے. اللہ دے نبی جی پتہ نہیں فاطمہ دی شادی ویکھنا مینوں نصیب ہونا ہے کہ نہیں. کیڑے ویلے خدیجہ دیاں یاداں کروا دیتیاں نے. کائنات امام علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی نو الوداع فرمان لگے نے. آج مصطفیٰ علیہ السلام بیٹی نو سینے نہ لگایا. آج امی والیاں محبتاں وے میرے مصطفیٰ دے رہنے، آج ابو والیاں شفقتاں وے میرے آقا علیہ السلام لٹا رہنے. تے جاندیاں جاندیاں آپ نے بیٹی نو سینے نہ لگایا، ایک گل کیتی ہے. آپ فرما دینے فاطمہ میں اپنے خاندان دے بہترین بندے دا بطور شوہر تیرے لئے انتخاب فرمایا. فاطمہ علی مالدار نہیں، علی سرمایہ دار نہیں، علی کولو بہتے سوال نہ کریا کریم. اللہ دی قسم ہے سیدہ فاطمہ نے اپنے ابو دیاں گلاں ایسیاں پلے بنیاں نے، ابو دیاں باتاں نو ایسا پلے بنے آئے کہ سیدہ ساری زندگی جناب حیدر کرال کولوں سوال نہیں فرمایا. اولاداں والیو انج دی تربیت اولاداں دی کریا کرو. میریو ماں میریو بہنوں بیٹیو رب دا واسطہ دے اپنیاں بچیاں دی تربیت انج دی کریا کرو. اے نہ تربیت کریا کر ادھر جانا ہی تے کسے نو اچھی سا نہیں او لین دینا.
دینا سسرال جانا ہی تے کسے نو اچھی بولن نہیں دینا سسرال جانا ہی تے کسے نو تیرے سامنے کھلون دی جرت نہیں ہونی چاہی دے اونا نو کھانو لبے نہ لبے تیریاں لوڑاں پوریاں ہونیاں چاہی دیا نے اونا نو کھانو ملے نہ ملے تیریاں ضروریات پوریاں ہونیاں چاہی دیا نے اے نا تربیت کریا کر تربیت انج دی کریا کرو میری یہ بیٹی ہے تیرے خاوندہ کار ہن اصل وچ تیرا کار اس گھروں ہی تیرا جنازہ اٹھنا چاہیے اس گھر وچوں ہی تیری چار پائی اٹھنی چاہیے اے تربیت کریا کرو اور عقل مند ماواں سیانیاں ماواں فہم و فراست دیاں ماواں مالک ماواں انج دی تربیت کر دیا نے